اگر میلاد مناوانے چکو جھنا ملے ہا اے جڑا بزرگ وظیفہ بڑا تک سیہا شاہ سلیمان توسوی سنگ کو فرمائنے پتر جڑا توسا ملک وسامی تو بھی نبی سنگا میلاد ضرور منا ہاتھ بات بیٹھے آدھے میرا کریمہ جب میلاد دینی تقاضی آقل محمد سنگ دے جنگ کوٹ مٹھا دیتی میلاد دینی تقاضی جمال اللہ سنگ دے جنگ سنگ ملکان دا شہر دیتی میں کتا دیتے نہیں یکے توسے دے پہاڑ تے یکے بکریاں چلا مانا دے لوگ سنگ میلاد تا تیرے حکم گل منے سان لیکن سونا نہ لے کیر منے سان مسلمانوں سینے دی چاس ہمیشہ سہیلے نہ ہوندی ہے تے واز دی چاس ہمیشہ جاگانا لے حضور دے عاشق نہ ہوندی فرمانے صحیح میلاد تا مناما تے او تبکر بات تے ان پڑھ لوگ ان صحیح ایڈے تا توجہ کہیں جنہ کوئی اوسے کہیں سنے سا کہیں فرمائنے پتر موچھا نہ تھی اے پنجوی بندے کل تھوں یا منتا ودے کریں ننو سا کو بیعت کرو میں انہیں کو بیعت نہیں کریں دا مریدی اپنے بڑائی بان تے سنانا لوی مہار شریف کا دھرا لگی یارو حق تا بندہ خوشتی کھندے ٹور پمندہ لیکن وال جو نٹھنے تے ترڑ ترڑ ہنچو وہ پترہ ہوڑ پیو روندہ بیٹھی آدھے مینا کریمہ ہر مرید تا پیر کچھ نظرانہ دیتے بنیے صحیح میں چنگا مریداں تیری تھالی علی شکاری میں نہیں بنیا صحیح ہو مرید تھی وانا میں تیرے تو میں اپنا مرید چکا فرمائنے پترہ موچھا نہ تھی وہ چیرا کچھ پیو ماں تھی گنے دے او ناٹھو تے چیڑی خوش قسمت تھی دے نصیب وچ پیو ماں دا دتا ناٹھو دے فرمائنے پنجوی بندے کو بیاتی خود فرمایا لنگاری کھروں کھوایا سارا جی مدنی دا میلاد منایا لیکن رل وسطے وچوں لنگ کوئی نہ آیا آپ جڑا عشاء دی نمازا سلام والایا وال رومن تے زور لایا آدھے ربا میں تا مدنی دے میلاد دی محفل منائیے اور عاشق نے دعوت بھی پوجائیے کلمہ نبی دا پڑھ دل جنہیں صدقے کائنات بنیے انہیں ذکر جو کیوں نہیں لنگھائے میرا ربا زمیندار صدہا ٹور ونجلہا بستی دا سردار صدہا ٹور ونجلہا سہی جڑے ویلے متے دے یار دی خوشی منائیے کئی کہنی آیا مسلمانو جدو جوان بارے سنجو دی وسائیے والگڑھی دے تاجدار تاج محمد یار دی زبان بول پئی سبحان اللہ فرمائنے شاہ سلیمان روندہ بیٹھے نیر وہندہ بیٹھے مدینے دے منہ کر درد مدنی کو سنے دا بیٹھے آدھا بیٹھے لنگر وگے انعام دا او مدنی دے فیض تمام دا مخرائے خواس عوام دا غافل نایا کیا کراں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جیڑے ویلے حضرت شاہ سلیمان بارے شنجو دی وسائیے رب جو قسمت چمکائیے سونے محمد دی زیارت تھائیے مدنی دا میلاد مناوانا لے آقا دی آمد جشن سجاون والے جیڑے ویلے ادھرات ڈھل
پیرواہی کھڑی سبحان اللہ مسلمانوں فرمائنے یا تاکیریے ہن ہجر فراق دے یا والا رنگ ڈٹھے میں شاہ لولاک دے جنم مدنی زیارت کروئیے نگاہ سلیمان دی چہرے محمد پئیے دل جو ذوق چاہیے کھڑا دے امروز شاہ شاہ مہمان شدست مارا جبریل با ملائک دربان شدست مارا آدھے لوگوں اوٹا صحیح جھاتی پوتا صحیح سارا جہارا من مدنی دا میلاد سنے آئے قینوے آخر شیخ لاور سے لاوینا میں داوار سونا محمد آیا کھڑے آؤ دیکھو تا صحیح آج میرے گھر وچ او محبوب مہمانے جبریل جاندی گلی دا دربانے آؤ دیکھو مارکا میں سلیمان دا کے جڑا شان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء حق اہل سنت نبی سونے درگے ہوئے میں نکڑا خطیبہ تے سرکار دے صدقے پروگرام ہوندے نہیں میں چھوٹے چھوٹے میرا سونا سہیں تے پروگرام پڑھن دی وجہ کروں میرے گلے تے اثرے میں کو لگتے جو یار رحیم یار خان علی تو ہی پروگرام بھکتا دیا یہ میں صحیح تھکے بیٹھو تے جے اگر حضور دیش کے ٹھریے بیٹھو تو بلا سبحان اللہ زور دا کرو بیٹھو نبی سونے درگے ہوئے جائیں میں تھوڑا تھوڑا تمہاں ساتھ دے سونا سہیں اللہ کرے سے جو ذوق بنوے سے محفل دا میرے سونے نبی سید عاشقو میں عرض بیٹھا کریں دا جو یا تا ایک کیتے نیر بیٹھا وہیں دا جگہ سرکار دا میلاد کیتے محبوب دیدار کروائے بلا 43 لاکھ بیعت بیٹھا کریں یارو 43 لاکھ جہاں مرید اپنا ہوئے او جو سرکار دے میلاد کریں دا اسے ان دے جلسے وچ بھی مجمع امنا اسے یا کا نام دا اسے فرمائنے حد بسر تک مخلوق شیخ جو نگاہ فرمائیے تے آنکھ مرشدی واپس آئیے مت روتے روتے داڑھی پس گئیے نجم الدین خلیفہ اٹھی تے عرض سنائیے آدھے میرا کریمہ اجتا نہ کوئی نات نہ پرانی آیات اے بندے دہ دی کیوں ہم چودی برسات فرمائنے خلیفہ جڑا خلقات چپاتی میں جھاتے میرے کان وچ بولیا سرور کائنات سبحان اللہ میرے کان وچ مدنی سیندے آوازیں آئیں فرمائنے مبارک سلیمانہ تیرے مجمع قرب وڈی رنگن لئیے تیرے مجمع وچ او بی بی ٹرتے آئیے چاندی روزانہ ڈالی میں محمد کنے پوج دی پئی سبحان اللہ اٹھی نجم الدین مولاؤں بی بی کو پوچھوں تا صحیح کہ جے وظیفے کریں دیئے رات دی حاضریاں حضور دی بارگاہ وچ کھڑی دے دیئے آدھے میرا کریمہ 43 لاکھ دا مجمع ایویں کیویں گولا میں گناہ چڑھ سو اعلان کرے سا فرمانے یار سرکار جو دیدار کروائے سرکار دے دیدار دی خوشی اچ ناتا میں کو بھول گئے لیکن نشانیاں میں کو یاد مسلمانوں نشانیاں یاد ہوئے چیز لابن یہ یا کہنا سے
پر تواری مجبوری ہے جو ہون تواری نیندر دا ٹائم تے میں تو جگواں بھی صحیح تے والا پوچھواں بھی صحیح ایویں ہوندے نہ صحیح جو بندہ پھنس جو گیا نہ اٹھن دل کتا دے نہ بہن دل میرے استاد صاحب قبلہ حضرت علامہ مولانا استاد حافظ محمد اصغر صاحب فریدی رحمت اللہ علیہ آپ ایک دیہاتی دی گال سنے دے ہن آپ فرمیندے ہن جو ہون تا زیادہ رواج آگے جو سواریاں عام تھی گئے ہر بندہ شہر میں دے تے پہلے اے سہولتاں جو کہنا ہوں گے ہن قسمت نال دیہاتی لوگ شہر وجنا فرمائنے ایک دیہاتی ہوئے تے قسمت نال جو شہر گیا تے بوتلاں نمیاں آیا وجہن اور نٹھو جسی لوگے کو جو خوش تھی تے بوتلاں پہ پین دینا اکھے یار میں پینا دیکھا دکاندار کنے گیا اکھے ادام میں کو بوتل کا دے جائے میں نے بوتل لیتی اکھے کو کھولی سے وہ کھولی جو سی تے شکار تھیا وہ ہانر سی نما وہ بلا خوش تھی مر کھڑ گیا اکھے ادا ایک بئی بھی دے یہ میں ایک کیا بارہ بوتلاں کھلوائیوں دس پہلے تا دکاندار خوش تھیا اکھے ہاں دا مہمان نہیں اکھے کائن اکھے بھئی کیا تو بھی صحیح اکھے کائنا وہ نامرادت کھلوائیاں کیوں نہیں اکھے میں شکار تے خوش تھی لگا تو ہم نے سپیکر دے شکار تے خوش تھی وہ تب اللہ تعالیٰ خوش رکھ بے چپ کر بہو تے جگر نبی دے عاشق بیٹھو بلا اتنی زور ڈالو جیرے آلس کر دنی ہے انہیں کو پتہ لگے یار اے سوچانا لی جماعت کائنی اے تا مٹھے محمد دے منانا لے آئی بیٹھے نبی سونے درنگے ہوئے میں عرض بیٹھا کرے نا جو نشانیاں یاد ہوئے چیز لپم دیا کائنا خدا دی قسم چے نشانیاں پکایو نی اے تھی پکر سنی کپارے جی پکر سنی سائیں کپارے جی میں پکر سن کئی واری حضرت علامہ مولانا واحد بخش صاحب کنو حدیث پاک دا ترجمہ سنیا اس میں جو چیرے ویلے میت کو چین دینا تے کپارے جوانی سنے دینا تریجہ سوال میت کنو حضور دے بارے کرے ایمان اللہ تھا جے کو لٹھا کر سے بلا کی میں سن رہے بل ایمیں نشانیاں پکر سن ایمیں ملاد دے ہاسے علامہ صاحب کہ انہیں دی جماعت مدنی دا ملاد مڈایا ایک مدنی دا ڈوکر دور کنو آیا جائے مدنی دے حسن دا نقشہ جسایا ساجی کپر دان دھارا ونیئیم دے یہ ہوتا سادہ نبی سونا محمد سیئے جرا اجڑے پورا گلائیم دے فرمائنے جے نشانیاں پکایو نی اتھوی پکر سنی کپارے چی پکر سنی فرمائنے یار سرکار دے دیدار دے خوشی ہے ناتا میں کو بھول گئے لیکن نشانیاں صحیح مہربانی کرو میں کو نشانیاں جسو دے میں اعلان کرا فرمائنے یار بی بی آئی تا سرکار دا ملاب سنانے لیکن اتنی بحالے چاہیے کچا اٹھا ہتھیں کو لگا کھڑے تو کھڑی سے فرمائنے آئی ملاب سنانے اتنی بحالی آئیے برکا منہ تے نہیں پا سکی صحیح برکا تا کینسی پاتا دیوال آئی کی میں بیٹھی ہے فرمائنے بوچھنی جھول پڑائی بیٹھی ہے وچ بی بی لوگ تے آئی بیٹھیے نجم دین اعلان کریں دے او کیڑی خوش قسمت بی بی ہے جیڑی کچا ٹا ہتھے کنونی لہا سگی جیڑی برکا منہ تے نہیں پا سگی دھار ماری اثر ادیڑی پھیڑی اوہا چندری مایا او میرے دھکے دار ہو سے منت لاو دیکھو برکے وچ لکا
اٹھے نا سیر تے ہاتھ رکھے فرمانے میری نیک نصیبے والی تھی کون تھی دیا آدھے میں دا کریمہ میں بلوچڑی تھی دیا وہ مسلمانو ایک قوم دے قائلوے ہونا میرے آقا کریم دے رنگے ہوئے حضور اے نہیں دیکھ دے جو اے جمانی ہے اے خنانی ہے اے مچانی ہے یا پٹانی ہے ذات محمد دی لہ دیئے جو قیدی دل میرے ناتے وکانی ہے چیڑی دل محمد دے وکا کھڑ دیئے ذات محمد دی دیدار کرامن کی تیویا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، تاجدار ختم نبوت، علماء حق اہل سنت۔ نبی سونے دے رنگے ہوئے آپ فرمانے اماں کام تھی دی صحیح میں بلوچڑی تھی دی آپ فرمانے اماں کت بیٹھی میرا سونا میں دروگ پہاڑ تے بیٹھی آپ فرمانے اماں یہ دروگ پہاڑ اساڑے تو سے کنو 48 کوہ پر رہے اتنی پتھ کنوائی آگے سونا راہ کو ہوں کنو مغرب والے پاسے بیٹھی آپ فرمانے اماں یہ 58 کوہ کنو سرکار دا ذکر جو سنا نہیں یہ ہی سواری تے آئی آگے کریمہ میں دھرک دیا آپ فرمانے اماں کیچھے ویلے دھرک دیا آگے سنا پولے دوپہرے کو بھنیاں آجان تیرا مجمع بندہ جڑدا ودہا میں پہلے پہلے خلقہ تعجب چاہیے آپ فرمانے تعجب نہ کرو مارکا اے ولیہ مئیے اے ولیہ دی ٹور قرآن دسائیے قبل آئی ارتدہ الہے کا طرفک آنکھ پیچھے چھمکے دل جتھا چاہن پہلے پہلے آپ فرمانے ماں اچھا اے تدسا کیڑھا وظیفہ کریں گی آئیں رات نہیں حاضریاں حضور دی بارگاہ وچ کھڑی رہے آدھے کریمہ میں تبکر والینا نہ میں وظیفے جانا نہ میں فرد سنانا سارا دیہارا گھر والے دیر لے بکریاں چرے دیا البتہ پیوما کو تمہیں ودھی دے دیا فرمائنے اماں تیرے نال پیوما کے چھا بھلا کی تے آج دانی دھوئیں ودھی دے یار جیڑا بھلا اندہ پیوما کر گیا تے وہ تمہیں ودھی دے دی ہے یہ اگر کان کھولتے سنیو تے تو بھی عمل چاکی تو بھلا تیری اولاد تیرے مران دے بعدی تے دعا لی فرمائنے اماں کیوں دعائی ودی دے آدھی میں دا کریمہ میں کو نماز دی عادت چھوٹے لاکن پکوئی گن قرآنی چھوٹے لادا میں کو پڑھائی گن نمازوں میں چھوڑے دی کائنی قرآن دا لوگا میں کرے دی کائنی وڈے دعوے مرشدہ میں مرے دی کائنی فرمائنے اماں مبارک ہو او جیڑی تھی دے نصیب چا 5 وقت دی نمازے او تا سیدہ بی بی زہرا دی محرم رازے جانا سائی خوشی دی وئیے آدھے میرا مرشدہ ایک نکڑا وظیفہ بھی آبی ہے اور مسلمانہ سونی سئی جو انہیں دا نکڑا وظیفہ ہے کہ جنا فرمائنے اماں دسنا میں کو اوہ نکڑا وظیفہ مطا کو تیرا بھیرا چا پڑھے مطا کو تیری بھین چا پڑھے تے تائیں رنگے رنگے بگے آدھے کریمہ کہیں عالم کنو کائنمی پوچھا کہیں پیر کنو کائنمی پوچھا اپنے دل نال چاگن جھم سائی سارا دی ہارا میں بکریاں چرے دیا شام کو جڑا واپس میں دیا بچے کو کھانا کھوا عشاء پڑھتے جو فراغت پہ دیا 10,000 درود حضور نے بھیجے سیدہ سپارے منظر قرآن دی بھی حضور کو دے دیا منگ دی ہو کو جھاں میرا ربا جڑا میرا وقت آخیر ہوئے میرے سامنے سراج منیر ہوئے سائی موت میں کو بے شک دی مامی
گزر گند کئی باری نفس کمینہ دہا اری چھوڑ قرآن چھوڑ درود نہیں امدے تائیں کنے حضور پر اللہ کرے عشق سلامت ہوئے قائم تا قیامت ہوئے میں کو عشق کھڑی بسی جینا اری پکڑی رہی ایمن درود نال چکڑی رہی لال لامن لامن دامن حضور دا پکڑی رہی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، تاجدار ختم نبوت، علماء حق اہل سنت۔ نبی سونے درنگے ہوئے تقریباً 5 منٹ میں کو ٹھیک ہے خطاب کریں یہ ہوئے اگر آنکھوں دا یہ گال مکمل کروں چاہے چلو بلا جان چھوڑ دے سبحان 2-4 منٹ نگارے آخری بندے تک سبحان اللہ زور دا کو جاسی نبی سونے درنگے ہوئے اگر نفس کمینا بسیدہ عشق محمد آمیدہ دل بتویدہ دیکھا جا محمد یار فریدی اپنے عشق چھ بٹھا بولیدہ نیل وچ کھڑی ہم کھیندی اڑی میں ہاں کیڑے باغ دی مولی کئی علماء میں وانگ او چاہندے کتے ولی رووند میں بکر والے کتے حضور ٹرتے ہو سے میں مسلمانوں حضرت علی حیدر سہی اے او شان والا ہے جاندی کبر دی اساری قبل عالم سے خود جاندی کبر جاسلی قاضی آقل محمد سی چاہتے ہیں شان اللہ ہو سے یا کہنا اسے لیکن وہ بھی عشق محمد چروں گا بیٹھے آدھا بیٹھے کاف کتی ہو ماں مٹھے عربی دی مائے وہاں پٹ بہاں بوہا مل بہاں انہا پٹان دے لائق مائے نبی کونے قدران نال جو رل بہاں تو کرے دھنیام دیا دور دور کرو کن والدہا حیدر عربی دا بوہا نہ چھوڑ سمائے توڑے کھلے کھوسڑے جھل وہاں آدھے غوثی رومن کتبی پرلامن میں بکر والن کنے حضور کرتے ہیں آدھے مرشدہ جڑا میں گناہ امیدی تھائیے ڈٹھیاں تنور کنو زمین کے پھڑک دی پائیاں جڑا میرا ہوش مکلاگے آنکھ جو کھولئے نور دا پیگھا میرے سیر تیار اے مسلمانوں یہ وقت عادت محبوب دی جتانی محب کو ہوش ہوں دے محبوبی برکا پوش ہوں دے کہ جیڑے ویلے محب دا ہوش مکلا میں دے پیچھے نا نظران اللہ محبوب پتھرے تیار سبحان اللہ آکے جائے ویلے نورانی پیگھا لکھن ہی میں دیکھ کے ساڑھ ماریم آکے میں ہی پیگھے وچ فنیانا لکاؤ نہیں آواز یہ بی بی آنا محمد رسول اللہ او بی بی چاہتے ملن داتے کو ہر غیلے خیالے ہی پیگھے وچ خود آمنا دلال سبحان اللہ آکے دل کو آکے موڑ پائے یوڑ پائے یہ پیگھا حضور مجھو چاہیے دے تو جو ہاتھ پھیرے سے تو ہی ترنگی وے سے
جو انہیں گنجھے ہوئیں دا ذکر اللہ قرآن کرے دے والعادیات ضبحا فالموریات قدحا اللہ فرمے دے قسم بے نیاز کو چن گے دی چن دا نکچن سومب کنو سومب لگا کھڑے گھوڑے کو گھوڑا چئی کھڑے سپاہی کو سپاہی ملائے مدنی ماہی کو آنکھوں ماہی دیکھے خود ذات الہی سبحان اللہ آکے جیڑا گنڈے نال کا نقشن پاوے وہ تا قرآن کھڑا قسمہ چاوے جڑا میں ہاتھ پھرے سا موت جو لے سا میں کرنی وے سا آجے کریمہ جڑا پہلی چھڑاگ میں لئیے گز دا فرق رکھے ماں والو ڈریاں تے ہاتھ دا فرق رکھے ماں دل کو آکھے ماں مدت تھئی سکو پانتھ کرے جے نت یار دا دیرا پرے کو پرے تھک نہ بہی تے نہار فریدہ توڑی یار قبول کرے نہ کرے آدھے مرشدہ جڑا تری جی چھال میں لئیے کلی پالکی نال ونگا سئیے موت جو پھیرے میں دلی میں کتاں سے بھی نظر آئی سبحان اللہ میرا کریمہ سرکار بے پاسے نہ گہن کہیں جو حضور دی محفل سجائیے ذات محمدی نہیں کرم کرتے آئی سبحان اللہ مسلمانوں ایک بزرگ جو میلاد شریف دے بارے اکھیں دے آئیں تے برکتاں دسیں دے آئیں اسا ہنے دی منے سوں اے بھی دی نہ منے سوں قسم رب دی جیڑا دل نال کرے دا مدنی دی محفل میلاد دے ان کو بھی کرے دا مٹھا محمد ہبا دے اللہ تو حدیث میری حاضر قبول فرماوے اللہ صحیح اللہ مسیح عمر دراز فرماوے انہیں دی ساری جماعت دی خیر فرماوے علماء کرام میرے سر دا تاج اللہ سب دی عمر دراز فرماوے نبی سید رنگے ہوئے اے میرے نال دا ساتھیے